بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم میرے پیارے دوستو, کیا حال ہیں دوستو میرے بہن بھائیو, سب ٹھیک ٹھاک ہو, خیر خیریت نالو؟ میں اللہ دے فضل کرم شکر دنال بالکل ٹھیک ٹھاک ہاں. میں ہاں محمد محسن, تو سا پہ دے دو سارا یوٹیوب چینل سرائیکی چاچا. جی بھائی, روز علی کار نت علی کار آج وقت نوے ماڈل دی ویڈیو گھن کے طرح کل آ گئے, نیو ماڈل بالکل. جی بھائی جی, آج اے سارا ماڈل ہے کیو دا جڑا اج تو کو اساں دکھاونا ہے. اے ماڈل کیو کمپنی دا لے جی, آج کیو کمپنی دا جڑا اج تو کو اساں دکھاونا آئی. تے ہن تو کو دسے نی بھائی ایندے بیا کیا کیا چیز ملسی. سب تو پہلے تو بھائی جی, اے گورنمنٹ تو منظور شدہ ہے پی ٹی اے, یعنی دے پنج بند تھی وڑا کوئی چانس کوئی نہیں, دا جڑا ٹیکس ہے او پے کیتو ہے. ان تو بعد اندر کیا کہڑی کہڑی شاید ملتی ہے بھائی جی, اندر بعد اندر ملتی ہے جی 2.4 دی ایل سی ڈی, سمارٹ کیمرہ, ایف ایم ریڈیو, اوپن ایف ایم ریڈیو چل سکتا ہے اندر بھائی جی, آڈیو پلیئر, ویڈیو پلیئر, یعنی آڈیو بھی چل سکتا ہے تو ویڈیو بھی چل سکتا ہے. اندر نال بھائی جی 1000 ایم اے دی بیٹری ہے جی, اندر علاوہ بھائی جی بلوٹوتھ اندر چے سر, اندر علاوہ بھائی جی 32 GB تک کارڈ سپورٹ کر سکتے بھائی جی, اندر علاوہ انٹرنیٹ بروزر یعنی انٹرنیٹ دی بھی سہولت اندر چے دتی گئی ہے. اے بھائی جی آئی دا موبائل ہے جڑا تو کول سین پے لیزر ایکس, اندی وارنٹی کارڈ ہے سر, ہے نا جنوری 2020 تو دسمبر 2020 تک اندی وارنٹی, ایک سال دی وارنٹی سر جڑی کمپنی دی طرف آئی ہے جی. اے سائیں اج دا ہون تو کو اسا اے ڈبا کھول کے دکھینے بھائی اندے چ کیڑی کیڑی چیز. جی بھائی جی, وارنٹی کارڈ سب تو پہلے تو کو سمجھا دوں, اے سی وارنٹی کارڈ, وارنٹی کارڈ لازمی پڑھ گدا کرو, اندی تحریر اردو چ ہی ہوندی تے انگلش وچ ہی ہوندی, یعنی کسے قسم دا وارنٹی دا مسئلہ آوے تے کوئی دکاندار اپنے طرف نہیں کریندا, ہمیشہ کوئی بھی موبائل دا مسئلہ آسی دکاندار حضرات اے پیچھا کمپنی کو بھیج کے کیئر سینٹر چو تو کو کروا کرے سن. اے لازمی پڑھا کرو وارنٹی کارڈ, وارنٹی کارڈ پڑھن نال تو کو فائدہ تھی سی ہے نا. اچھا بھائی جی, اے تا تھی گیا, ہن تو کو موبائل لکھے نے بے موبائل کیڑا ہے. اے سین ڈبا کھل گیا. اے سر موبائل, اے سر جن دے چارجر ہے, اے ان دی بیٹری ہے 1000 ایم اے ایچ دی بیٹری, اے سر چھوٹی کاپی, اے چھوٹی کاپی ہے جی, اے ان دی ہے سی وڈی کاپی. ٹھیک ہے جی, ہن ان دے نال ڈبا بالکل خالی تھی گئے, دیکھ سکتے ہو بالکل خالی ڈبا. ٹھیک ہے جی, ہوں اے چھوٹی کاپی واپس پا دیں ڈبے دے وچ, اے وڈی کاپی بھی واپس پا دیں ڈبے دے وچ, اور اے چارجر ہی واپس پا دیں ڈبے دے وچ, اے وارنٹی کارڈ ہی واپس پا دیں ڈبے دے وچ, اے ہے سائیں بیٹری, بیٹری دا شاپر لہا گئے ہیں کیونکہ ایک موبائل دے وچ پا کے آن کرے سوں موبائل کو, اے ہے 1000 ایم اے دی بیٹری تو وڈی ہے لیکن اون حساب جڑی لکھے صاحب دے مطابق وہ 1000 ایم اے ایچ جی, اے بیٹری تھی گئی. ہن کو اے تھی گیا سر موبائل دا شاپر, موبائل دا شاپر واپس رکھ دیندے ہیں تے ڈبے کر دیندے ہیں بند, ڈبے کو بند کر دیندے ہیں جی تھا جی, اے تھی گیا ڈبہ بند جی. جی اے آ گیا موبائل, موبائل بہت پتلا ہے, گولڈن کلر اچے بھائی جی, بہت پیارا زبردست ہے. پچھلی سائڈ تے اندر بھائی جی ایک کیمرہ ہے, اندر نال فلش لائٹ ہے, ویسے بھی ٹارچ لائٹ استعمال کر سکتے ہو, فلش نال بھی استعمال کر سکتے, اندر نال سپیکر ہے. اچھا اندر نال سلیم بہت پیارا ہے, سونا سیٹ ہے, پتلا سیٹ, بریک سیٹ. اندر نال بھائی جی ان بیک سائڈ دو تے اے لگی ہوئی ہے سر, اتنا تسا ہینڈ فری یعنی میک لگ سکتے ہو اپنا ہینڈ فری, اندر نال اے چارجنگ بیس, اے نال والا سائیں آواز دیوان والا جڑا میک ہوندا اے او ہوئی وے. اندر نال اے سر اے آ گیا فرنٹ, اندر فرنٹ بھی بہت زبردست ہے, لک وائز بہت پیارا ہے, بہت زبردست ہے جی, ہے نا. اندر نال بٹن بھی اتنے زبردست ہیں کہ کیا بات ہے, جی میں 1280 استعمال پہ کریں دے ہو نوکیا دا 1280 جی میں استعمال کریں دے. سنٹر دے وچ ٹارچ لائٹ دا آپشن ہے سنٹر دے وچ. ہن کھول کے اندی پھٹی تو کو دکھینے ہیں بھی مزید اندے وچ کیڑی کیڑی شے دیکھن واسطے, او تو کو دکھینے. ہاں
سب تو مزے دی گال ہے ایندے بھائی جی سب تو پہلے سروس الٹینے دی گال کرے سو سروس الٹینے ایندا اندر ہی وے سر تو سڈے تے پیو ایندے سروس الٹینے بالکل اندر ہے کوئی باہر کوئی نہیں سپیکر ایندا درمیان لگا ہے اتنا وڈا ہی کوئی نہیں اتنا چھوٹا ہی کوئی نہیں یعنی کہ بہترین سپیکر لگا ہے بیا سر اتھا لگسی کارٹ اتھا لگسی پہلی سم اتھا لگسی دوجی سم دو ہے پوری سم الگ سن کٹی ہوئی لگسی اتھا کارٹ لگسی ٹھیک ہے سر اے تھی گئی ایندا یا ہون ایندے چ پیندے بیٹری بیٹری پا کے دکھینی ہے چلا کے آن کر کے اے سر تھی گیا آن کیو موبائل چل گیا جی زبردست ٹائم دی اگر گال کرو تو ٹائم ایندے چ وڈا ہے ٹائم بالکل زبردست ٹائم ایندے وڈا ٹائم لے ہوئے نے بٹن دی آواز ٹون ٹون دی تے بوں ڈھیرے ٹون ٹون بوں ڈھیر کریندے جی اے کیمرے دی اگر گال کرو تو کیمرہ ای بہوں پیارا ہے زبردست کیمرہ ہے دا ہے نا کیو کمپنی طرف جو کیمرہ ملے کیمرے بہوں پیارا ہے ایندے سر جی کیمرے تو علاوہ تو کڑے سین بھی کیڑی کیڑی چیز مل سیندے دیکھن واسطے نمبر وی دے پیارے پیارے واہ جی واہ ایندے چ آٹو کال ریکارڈنگ دا آپشن بھی ہے بھائی جی آٹو کال ریکارڈنگ بھی کر سکتے ہو کیمرے تو پہلے دکھا دیتے بھائی جی بہو زبردست سیٹ ہے جی انٹرنیٹ دے آپشن بھی ہے انٹرنیٹ بھی تسیں چلا سکتے ہو اور بہت ہی پیارا سیٹ ہے میں کو تو دوستو یہ پسند آیا ہے اگر تو کو پسند آوے تو ساری یہ ویڈیو تسا لائک کرے سو شیئر کرے سو سارا یوٹیوب چینل کو سارا یوٹیوب چینل سرائیکی چاچا کو لائک کرو شیئر کرو تے فالو کرو تے سبسکرائب کرو تاکہ ساری نویں آنے والی ویڈیو تاری تک جلدی پہنچے یہ ویڈیو ساری اختتام تک پہنچ دیے ساکو ڈیسو اجازت اللہ حافظ اللہ نگہبان